جتوں تائیں خدا دی خدائی ہے لوگو اتھوں تک ہی بھی شین شاہی علی جنہ دے نام میرے ذہن اتنی سارے میرے بزرگ دوست بھائی منو جند جان تو پیارے ہو لطف لینا قصیدہ ہاں ٹھر جاوے بسم اللہ آ جاؤ نیاز آمدی ولی اللہ تعالی اے غلام اکبر جتوں تائیں خدا دی خدائی ہے لوگو اتھوں تک ہی بھی شین شاہی علی دی جتوں تائیں خدا دی خدائی ہے لوگو اتھوں تک ہی بھی شین شاہی علی دی مالک رزق وقت عزتی چیزا بڑی گل ہے مالک تواڈے رزق کی چیزا فرما بڑی گل ہے معجزہ ہو گیا جتوں تائیں خدا دی خدائی ہے لوگو اتھوں تک ہی بھی شین شاہی علی دی جتوں تائیں خدا دی خدائی ہے لوگو اتھوں تک بھی شین شاہی علی دی او فرشاں تے بہ کے نے سورج لہے دے جنہ کر گئی آباد و شاد رہو بسم اللہ بابا مالک نسلان دی خیر فرماوے کچھ گلہ ہوندیاں نے جڑیاں اپنا رستہ آپ بنا دیا تخیلات دی دنیا چک مکروان دا ٹولا اگے گے انہ دا استاد گرو پچھے پچھے چیلے آؤ تو انہوں جنت چھڑا ہوں کال دسا حقیقت دسا ایمیں آواز کیوں کٹھیے ولائے علی دے منکر دی آواز زنانہ ہوں دی باقیوں نے ممبر ساریاں نہیں دس دا وہ قرآن دس ہے تخیلات دی دنیا استاد گرو اگے اگے پیچھے پیچھے چیلے ایک وچو اتھرہ جائی چیلا اور سا کہ افتاد جی میں سنے ایک ٹکٹ ہے دے بغیر جنت وڑا نہیں دے دے ایک فرمان پڑھ دا ہوں میں سیدہ پیو پتران دا زوارہ ماتمی دا نوکر علی عشق کرن واسطے اللہ تا کی من دے تے کافر بھی نے تو انو عشق واسطے عطا کیتے
اے فرمان پڑھدا چھواں لال ولایت دا فرما رہے جو بندہ ہم آل محمد کا فضائل سن کر اور ہمارے دشمن کی بےزتی سن کے فقط مسکرا دیتا ہے ہم 14 اس کی جنت کے ضامن ہیں فضائل سن کے مسکرانا دشمن آل محمد دی بےزتی سن کے مسکرانا عبادت اس ویکھے کلہ سارے انو خراب کرے دا انہیں آکھیا بچہ گھبرانا نہیں جنت دے ٹکٹ میں بنا لینا کاغذ قلم چاہیا اس بلا تشبیح جالی ٹکٹ بنایا اس او دے ہاتھ تے رکھیا اس انہوں آندہ ہے انج جنت بھج او بھجے آئے اجاں پچھلے چیلے ٹکٹ پہ لین دینے پہلے اللہ واپس آ گیا حالت کیڑی ہے گریبان چاک سجے دیاں ظلفاں کھبے دیاں سجے منہ تے چاٹاں دے نشان انہوں ساتھی یاد ہے جنت ویکھ آئے ہیں چوپ جنت ویکھ آئے ہیں چوپ اللہ درجات بلند کرے ملک ساجد حسین روکن دے انہوں دا جملہ پیادا جڑا وہ سارے آکھیا نا او بول دا نیوں بچے مر گئے نہیں تو ہون بول کے آدھا میرے کلے دے نہیں مرے تو آڈا بھی کام ہو گئے انہوں کہا جنت جو گئے ہیں تھوڑا سفر کرنا جنت ویکھائیں کم بدا یاد ہے او لنگا نہیں دیں دے کون نہیں لنگن دیں دے کون نہیں لنگن دیں دے کم بدا یا جنت درا دے پاس رے کے کیڑی گلا دے او سلمان دے نال ابوذر کھڑا ہے پچھلے بھی ہاتھ چاہ کے سلام کرو حیدری السلام دکھائیں نتیجے تے میراج ہو جائے نتیجے تے میراج بسم اللہ جوانی امان مالک کرشند رنگ لاوے انہاں کیا کون نہیں لنگن دیں دے کون نہیں لنگن دیں دے کم دایا جنت دے راہ دے پاسڑے کے کیڑی گلا دے او سلمان دے نال ابوذر کھڑا ہے تے مقداد دے نال کمبر کھڑا ہے او سلمان دے نال ابوذر کھڑا ہے تے مقداد دے نال کمبر کھڑا ہے جسگ ہاسڑا گلی دا او بن کے آفیس کلندر کا اچھل بالا لیلان کلندر بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ نتیجہ مولا دی قسم ضروری نہیں ہوتا کہ سنن آلیاں میں کوئی شے پسند ہو کچھ گلنا ہوتی ہیں بسم اللہ مالک رزق وقت عزتی چیزیں بسم اللہ رک جائیے ازان واسطے یہ تو گل چھوڑی ہے تو ہی شروع کر ازان دے احترام اچھ ذرا دے
صلوات بولیں آباد و شاد رہو جنت دے راہ دے پاسڑے کیا دے ہن کافیے دا سفر کرنا شہنشاہی علی دی گدائی علی دی شہنشاہی علی دی گدائی علی دی کم دایا جنت دے راہ دے پاسڑے کیا دے اور سلمان دے نال ابو ذر کھڑا ہے تے مقداد دے نال کمبر کھڑا ہے جسگہ سڑایا علی دی گلی دا او بن کے افیس کلندر کھڑا ہے ساتھیاں نو آدھے اے جیلی ٹکٹ نال لگ کوئی نہیں سنگدا کافیہ شہنشاہی علی دی گدائی علی دی اے جیلی ٹکٹ نال لگ کوئی نہیں سنگدا کیوں او پہچان لیندے لکھائی علی بڑے عشق مسلم بڑے عشق مسلم بڑے عشق مسلم رسول اللہ ایک شیر تھوڑے نوکر لکھے میں وہ کافیہ بس آئیاں دے دیتا میں پھر انہوں کافیہ نے نبھائے وہ کافیہ بہت کم یوز ہویا ممبر تھے بہت کم نہ ہوئے دے برابر شہنشاہی علی دی گدائی علی دی لکھائی علی دی دلہا خدا دے گھر چوہے آیا دیکھنا شہنشاہی علی دی گدائی علی دی لکھائی علی دی کافیہ نوکر دے قلم چ لکھا دلہا خدا دے گھر چوہے آیا دلہن نبی دے گھر چوہے آئی ہے جگ نال سونی جوڑی نادی کیوں عرشاں تے ہوئی سنائی اللہ حسین عشق رکھ دیو حجاگ بولا حیدر